لڑکے کا کام نہیں، پڑھنا لکھنا علم سے حاصل ہوتا ہے۔ علم بڑی دولت ہے، دولت ہر فساد کی جڑ ہے۔ سب سے لمبی جڑ خربوزے کی ہوتی ہے۔ خربوزہ خربوزے کو دیکھ کر رنگ پکڑتا ہے۔ رنگوں کی گہرائیوں میں نہیں جانا چاہیے، اس سے پھیپھڑے خراب ہوتے ہیں۔ سب سے لمبے پھیپھڑے بکرے کے ہوتے ہیں۔ بکرے کی ماں کب تک خیر منائے گی؟ اماں حوا اور بابا آدم جنت سے گندم اٹھانے کے الزام میں پکڑے گئے تھے۔ پائل تو باندھی نہیں۔ میں نے پیروں میں پائل تو باندھی نہیں، یہ صدا آ رہی ہے چنن چنن، چنن چنن چنن۔ میں نے چنگے سجناں نال لڑیندا نہیں۔ واہ، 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 واہ۔ گل عقل شعور چ پا لے۔ غلطی انسان دی فطرت ہے، بندہ ضد لا مذہب بنا۔ ہائے ہائے۔ واہ، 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 بھائی واہ۔ نو ٹٹے ہوئے ہیرے جڑ سکدے، لکھ شیشہ گر منگوا لے۔ ہائے ہائے۔ تے ساڈے ورگا نہیں اس دنیا تے ملنا، رضوان جتھے مرضی نی سجن بنا۔ واہ، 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 واہ۔ جیو، جیو، واہ، واہ۔ وسدے رہو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ساڈے تہاڈے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں ملوینے ہیں ملک پاکستان دے نامور لوگاں دے نال، خاص طور تے آرٹسٹاں دے نال، شاعراں دے نال، ادیباں دے نال۔ اور ایں ٹائم جناب مدینۃ الاولیاء ملتان شریف دے خوبصورت سنگھار، خوبصورت آرٹسٹ، خوبصورت لوگ اور خوبصورت دل عزیز شخصیت میرے نال موجود ہن۔ جناب طارق سندھو صاحب میرے نال موجود ہن، میں آپ دا شکر گزار ہاں۔ اور خواتین و حضرات، اگر اساں مدینۃ الاولیاء ملتان شریف دی گل کروں تے ون مین شو دے وچ ایک ایسا خوبصورت آرٹسٹ راضی بھٹہ صاحب میرے نال موجود ہن، جیہڑے کہ جتھاں ویندن اپنے فن دے خوشبو ایسی چھوڑ کے آندن کہ لوگ اوکوں صدیاں تک یاد رکھیندن، یقیناً۔ اور انہاں دے نال نال روہی چولستان توں آئے فنکار جناب مرتضیٰ عاصی صاحب میرے نال موجود ہن، میں آپ دا شکر گزار ہاں۔ تاں ناظرین، پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت تھیاں، اور جھوک دے رنگ دے وچ کیونکہ خوبصورت رنگ جتھاں موجود ہوون تاں اتھاں جھوک دے رنگ ہی سوہنے لگدن۔ تاں انہاں نال گل بات وی کریسوں اور انہاں دے کول جانسوں کہ زندگی دا سفر کیسا گزردا پیا ہے، فن کوں کیویں انجوائے کریندے پئن۔ تاں سب توں پہلے کیونکہ کامیڈین بیٹھا ہووے تے اوندے نال گل نہ کرو تے اوندا ہاضمہ خراب رہندا ہے۔ تے اساں راضی بھٹے والی سائیڈ تے ویسوں۔ راضی بھٹہ صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال؟ کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے سئیں؟ الحمدللہ سر، شکر اللہ پاک دا۔ تساں سناؤ؟ ماشاءاللہ، بڑی خوشی تھئی جناب، تساں اسپیشلی اپنے جھوک ٹی وی تے ساکوں انوائٹ کیتا اور یقیناً ساکوں آ کے خوشی تھئی ہے اور ماشاءاللہ خوبصورت سٹوڈیو، خوبصورت لوگ اور ماشاءاللہ تہاڈا خوبصورت ایک سٹائل، ماشاءاللہ۔ راضی بھٹہ صاحب، ماشاءاللہ تساں تمام چیزاں کوں، بلکہ ساز، انسٹرومنٹ تساں منہ دے نال وجیندے وے، تے یقیناً لوگ تے ساز نال وجاونا بڑا مشکل محسوس کریندے، تے تساں منہ نال کیویں وجا گھندے وے؟ بس، شروع توں ہی ایک شوق ہے میرے کوں، اور میں مختلف آرٹسٹ کوں ڈٹھا، اپنے سینئرز کوں، پورے پاکستان دے وچ یعنی کہ جتنے سارے آرٹسٹ ہن انہاں کوں ڈٹھا، تے ایہہ جیہے آرٹسٹ بہت گھٹ ہن جیہڑے منہ نال انسٹرومنٹ پلے کریندن، اور جیہڑے جیہڑے پلے کریندن انہاں کول میں دیکھ کے، انہاں کوں فالو کر کے اور میں محنت کیتی، اور الحمدللہ اللہ پاک دا لکھ لکھ احسان ہے کہ میں حالی وی میرے کوں کجھ نہیں آندا، لیکن کہ جتنی ہی ہوندے اتنا کوشش کر کے اپنا پرفارمنس دینے۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں دسیا کہ ساڈے نال طارق سندھو صاحب موجود ہن۔ طارق سندھو صاحب دے اگر ورائٹیاں دی گل کروں تے بہت ساریاں ورائٹیاں۔ آپ ایز اے ہوسٹ وی بہت اچھا پروگرام پلے کریندے ہن، اور اس توں بعد آپ صحافی وی ہن، آپ آرٹسٹ وی ہن، آپ نے ہر فن دے وچ کجھ نہ کجھ اپنا حصہ ضرور پاتا ہے۔ تاں طارق سندھو صاحب، اساں جھوک ٹی وی دے سٹوڈیو تہاکوں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ جی، بہت شکریہ سئیں تہاڈے ایہہ خوش آمدید کرن دا، تہاڈے سٹائل دا، اور ماشاءاللہ جھوک ٹی وی نے جیہڑا نا سرائیکستان کوں بڑا چا ڈتے اتے کم کوں، مطلب کہ ہر کم کوئی اگر اوندے چ بے شک کوئی سنگر ہے یا ادیب ہے یا شاعر ہے، یا تساں ہر بندے کوں اپنے سٹوڈیو چ انوائٹ کریندے ہو، اور ایہہ بڑی وڈی گل ہوندی ہے کہ سارے رنگ جیہڑے نے اوہ تساں ہکو جا تے اکٹھے کیتے ہوئے۔ تے میں تہاکوں مبارکباد پیش کرینداں، ماشاءاللہ بڑا اچھا کم ہے لگ رہا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تے ناظرین، تہاڈا ٹائم ضائع کیتے بغیر راضی بھٹہ صاحب، کیہڑا ایسا آئٹم ہے جیہڑا تہاڈا فیمس تھئے؟ سر، آئٹم تاں بہت سارے ہن، خاص طور تے میرا ہک جھانجھر والا آئٹم ہے۔ جی۔ اور ہک میرا آئٹم جیہڑا ہے میل فیمیل وائس دے وچ۔ جی۔ تے اوہ کافی پاپولر ہن پئے۔ جی۔ تے ایندے علاوہ مختلف آرٹسٹاں دی کاپی، یہ پیروڈی ہے، مختلف سنگرز دی کاپی۔ اور الحمدللہ میرے کو اعزاز ہے کہ پاکستان دے جتنے نامور سنگر ہن، عطاء اللہ عیسیٰ خیلوی، نصیر مستانہ، جمیل پروانہ، میڈم ریشما، ثریا ملتانیکر صاحبہ، ایندے علاوہ بہت سارے آرٹسٹ ہن جنہاں دی کاپی میں انہاں دے سامنے کر کے انہاں کول ایوارڈ کیتے۔ تساں آرٹسٹاں دی کاپی کیتی ہے، یقیناً میرے خیال چ اوہ کوئی مشکل کائنی۔ کڈاہن تساں کہیں ایسی بزرگ عورت دی وی پیروڈی کیتی ہے کہ جیہڑی اپنی کہیں میت تے روندی پئی ہووے؟ سر۔ سر جی، یہ کیسا سوال ہے؟ سر، بالکل سوال ہے۔ میت پہ رو رہی ہے۔ بالکل۔ میت تے روون والی ہک بزرگ عورت دی وی پیروڈی کڈاہن کیتی ہے؟ سر، کوشش کیتی ہے، لیکن میں کیتی کائنی۔ اچھا۔ ہن کر لیو۔ ہن کر لیو۔ کیویں دیندی ہے؟ آرٹسٹ کیونکہ حاضر مائنڈ ہوندا ہے، ہاں، اوہ تاں ہر ٹائم اپنا دماغ کو حاضر رکھیندا ہے، کتھائیں وی کوئی سوال تھی سکدا ہے۔ اوہ تو ساری گل ٹھیک ہے، لیکن میں اج تک کاپی کیتی کائنی۔ جی اچھا، اپنا جیہڑا تہاڈا پسندیدہ کوئی وی آئٹم ہے، ساڈے ناظرین کو سنویسو۔ ساڈے پاکستان دے لیجنڈ آرٹسٹ ہن طارق عزیز صاحب، اوہ دنیا چ کوئی نہیں، لیکن انہاں دا اک خوبصورت انداز ہے۔ جیہڑے ویلے الیکشن وچ کھڑے تھئے اوہ اک دفعہ، تے انہاں کو تقریر کرن دا ڈا نہ آندا ہئی۔ تاں انہاں کو جی میں تاں نیلاں صرف کرینا۔ انہاں کو انہاں دے دوست نے آکھیا، انہاں نے کہ تساں ایویں کرو کہ زبان تے کوئی ہک لفظ گھن گھنو اور اوندے وچ تقریر بنیندے ونجو۔ طارق عزیز نے لفظ وچوں لفظ کیویں نکلدا، انہاں جی، تقریر کرنا ہر پڑھے لکھے کا کام نہیں، پڑھنا لکھنا علم سے حاصل ہوتا ہے۔ علم بڑی دولت ہے، دولت ہر فساد کی جڑ ہے۔ سب سے لمبی جڑ خربوزے کی ہوتی ہے، خربوزہ خربوزے کو دیکھ کر رنگ پکڑتا ہے۔ رنگوں کی گہرائیوں میں نہیں جانا چاہیے، اس سے پھیپھڑے خراب ہوتے ہیں۔ سب سے لمبے پھیپھڑے بکرے کے ہوتے ہیں، بکرے کی ماں کب تک خیر منائے گی؟ اماں حوا اور بابا آدم جنت سے گندم اٹھانے کے الزام میں پکڑے گئے تھے۔ سب سے اچھی گندم امریکہ میں پائی جاتی ہے۔ میرے عزیز، آپ مجھے ووٹ دیں، میں آپ کو امریکہ سے گندم منگا دوں گا۔ Very good, very good, very good. بہت خوب، بہت خوب، بہت۔ جھانجھر دی آئٹم وی تہاڈی بڑی کمال دی آئٹم ہوندی ہے۔ جی سر۔ جی۔ کوشش کریں نا جناب، تہاڈے چینل کو۔ میں نے پیروں میں پائل تو باندھی نہیں۔ میں نے پیروں میں پائل تو باندھی نہیں، یہ صدا آ رہی ہے۔ چنن چنن، چنن چنن چنن، میں نے پیروں میں پائل تو باندھی نہیں۔ واہ، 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 کیا بات ہے۔ اچھا، راضی بھٹہ صاحب، کتنے عرصے توں، مطلب، آرٹ دے نال، شوبز دے نال وابستہ ہو؟ گھنٹہ تھی۔ اک گھنٹہ تھی گیا؟ اگر 15 توں 20 سال تھی گئے۔ 15 توں 20 سال۔ کیہڑی ایسی شخصیت آئی، کیہڑا ایسا آرٹسٹ ہے جیندے کول تساں متاثر تھئے اور ایں فیلڈ دے وچ آئے؟ سر، ویسے تاں پاکستان دے جو لیجنڈ عمر شریف صاحب، معین اختر اور اوندے بعد حنیف راجہ میرے فیورٹ آرٹسٹ ہن، کیونکہ میں انہاں کو فالو کیتے۔ جیہڑے میری کوشش ہے کہ جیہڑے ولگر توں پاک ہوون، جیہڑے اچھی فیملی آرٹسٹ ہوون، انہاں کو فالو کر کے اور میں ایں فیلڈ وچ آیا۔ اور میری وی الحمدللہ کوشش ہے کہ میں جتھے وی پرفارمنس دیواں، چاہے اوہ میل گیدرنگ ہے، چاہے فیمیل گیدرنگ ہے، اتھے کوئی ایسا آئٹم نہ کیتا ونجے جیندے وچ کوئی ولگر دا عنصر جیہڑا ہے نا اتھاں تھیوے۔ کیونکہ میں اکثر فیملیز دے وچ اتھاں پرفارم ایں نیت نال کرینا کہ میرے اپنے گھر والے وی بہہ کے میرے سن سکن۔ اچھا، اگر اساں مدینۃ الاولیاء ملتان شریف دی گال کروں تے بھٹہ فیملی دے وچوں بڑے سارے آرٹسٹ منظر دے اتے آئے، بڑے سارے آرٹسٹ ہن جیہڑے ٹی وی، فلم، اسٹیج دے نال ریلیٹڈ ہن۔ تساں لیکن انہاں تمام توں اک ڈفرنٹ تہاڈا شعبہ ہے، ون مین شو، اور مطلب اے کہ پیروڈی کرنا میں سمجھدا کہ ایں دور دے وچ انتہائی مشکل ہے۔ جی، بالکل۔ کیونکہ کہیں وی سینئر آرٹسٹ دی کاپی کرنا آسان نہیں ہوندا۔ تاں کیسا فیل تھیندا ہے جڈاں تساں مدینۃ الاولیاء ملتان شریف توں باہر کہیں شہر دے اندر پرفارمنس کریندے پئے ہووے تے تہاڈے ملتان دا ناں، تہاڈے سرائیکی وسیب دا ناں اتھاں روشن تھیندا پیا ہووے؟ سر، بڑی خوشی تھیندی ہے۔ الحمدللہ میں مختلف اخباراں دے نال، تقریباً 15 سال میں ساڈے روزنامہ خبریں دے جیہڑا چینل ہے، اوندے حوالے دے نال ساڈے دوست اکمل وینس صاحب دے نال پورے پاکستان دے وچ، پورے جنوبی پنجاب دے وچ جناب سارے جتنے وی پروگرام ہن، اتھے میں پرفارمنس ڈتی اور یقیناً لوگ خوش تھیندے نیں، انجوائے کریندے نیں کہ ملتان دا ناں روشن تھیندا سی۔ طارق سندھو صاحب، ماشاءاللہ، اساں تہاڈے تے رہسوں کہ تساں سب توں پہلے صحافت دا آغاز کیتا، ایز اے ہوسٹ پروگراماں دا آغاز کیتا، اور کتنے عرصے توں تساں ایں شعبے دے نال جڑے ہوئے ہو؟ ایہہ رضوان بھائی، تقریباً تھی گئن، 12 اک سال تھی گئن۔ تے اوندے کول پہلے وی گاہے بگاہے کالج یا یونیورسٹی یا ایویں باقی مطلب پلیٹ فارم ہن، جنہاں تے کافی میں ایویں پہلے شوقیہ کریندا ہمی، ول اوندے کول بعد ایز اے پروفیشن کو میں گھن کے آیا، تقریباً 11، 12 سال تھی گئن۔ تے پاکستان دے تقریباً ہر وڈے شہر وچ میں اپنی پرفارمنس دتی ہے، بہوں بہوں وڈے پروگرام کیتے نیں۔ ہن لاسٹ ٹائم اک پروگرام کیتے تقریباً 10,000 لوگاں دا۔ واہ واہ۔ 10,000 لوگ جیہڑے نیں جلسے وچ گھٹ ہوندے نیں۔ جی۔ مطلب ایہہ 10,000 کو انٹرٹین کرنا اور بڑا اچھا، اور کہیں دی کوئی مطلب کوئی بیڈ ریفلیکٹ نہ ہونا، ایہہ میں سمجھدا کہ الحمدللہ اللہ نے بڑی سعادت دتی ہے کہ میں الحمدللہ بڑے وڈے پروگرام کر چکے ہاں اور کریندے پئے ہاں۔ ایہہ تہاڈی دعائیں ہن الحمدللہ، اور ملتان دا ناں روشن تھیندا پئے اوندے نال۔ Very good. Tariq بھائی، ماشاءاللہ بڑی اچھی تساں گل بات کریندے پئے ہوے۔ اور اگر اساں سرائیکی وسیب دی گل کرینے ہیں تے بہوں گھٹ او ادارے ہن، بہوں گھٹ او چینل ہن جنہاں نے ایں خطے دی مظلومیت اور ایں خطے دے لوگاں دی آواز کو بلند کیتا ہوئے۔ تاں جھوک ٹی وی اک چھوٹی جئی کوشش ہے، کاوش ہے۔ کیسا لگدا ہے کہ آیا کیا جھوک ٹی وی دی نمائندگی اپنے خطے واسطے صحیح ہے؟ سر، ایہہ بہوں ضروری ہے، بہوں زیادہ ضروری ہے، کیونکہ ساڈے جیہڑے ایہہ سرائیکستان ہے، ساڈا سرائیکی وسیب جیہڑا ہے، ایہہ بہوں زیادہ ایہہ استحصال تھئے انہاں دا۔ انہاں دے جیہڑا حق ہن، انہاں دے حقوق ہن، او اپر پنجاب گھن گئے۔ اور ساڈے جیہڑے ایہہ سمجھو کہ ساڈے رانا فراز نون صاحب یا ایندے بیرسٹر صاحب، مطلب کافی انہاں نے لوگاں نے کم کیتے ہن، محنتاں کیتے ہن سرائیکی وسیب کو، سرائیکی زبان کو، سرائیکی کلچر کو ابھارن واسطے۔ تے میں آہدا ایندا سہرا اج کل جیہڑا ہے او، کیونکہ ہن ہے ڈیجیٹل میڈیا دا دور۔ اگر تساں اخبار اج ڈیکھو تے ڈیجیٹل میڈیا کو ڈیکھو تے کمپیئر کرو تے اوندا بہت زیادہ فرق آ گئے۔ ہن ہر بندہ آہدے یار موبائل دے وچ ڈیکھاں یا ٹی وی ڈیکھاں تے اوندے توں میں جیہڑا نا کہ ہر بندہ آہدے یار جیہڑی آواز ایندے تے بلند تھی سکدی ہے، او اخبارات تے جتنی زیادہ نہیں تھی سکدی۔ تے ایں واسطے میں سمجھدا کہ جھوک ٹی وی نے ایہہ بڑا اچھا انیشیٹو گھدے تاکہ جیہڑا نا ایہہ ساڈی آواز جیہڑی ہے دنیا تے ونجے، اعلیٰ ایواناں تک ونجے۔ اوندا سہرا میں آہدا رضوان صاحب تہاکوں ویندے۔ تساں ماشاءاللہ ایندے واسطے کم کیتے۔ جھوک ٹی وی نے بڑی ساری جیہڑی مظلومیت ہے، ساڈا اتھوں دے جیہڑے کسمپرسی ہے یا ساڈے جیہڑے یعنی کہ حالات دے مارے لوگاں دا، انہاں کو تساں انہینس کرنا، ایہہ وڈی نیکی ہے۔ میں آہدا بڑے فنکار، شاعر، ادیب جیہڑے کہ پچھوں میں ملتان وچ رہ کے او نہیں ونج سکدے لاہور، کراچی، اسلام آباد، تساں ملتان وچ بہہ کے انہاں کو پوری دنیا دے اُتے جیہڑا نا روشناس کریندے پئے ہو، ایندا سہرا تہاڈے سر ویندے۔ جی، بس کوشش ہی ہے اور انشاءاللہ تعالیٰ آخری مرد دم تک ایں کوشش کو جاری و ساری رکھیسوں۔ ناظرین، جھوک ٹی وی وسیب دی آواز نے نہ کہ صرف سرائیکی لوگاں دی آواز کو بلند کیتا ہے، بلکہ سرائیکی وسیب وچ بولیاں ونجن والی تمام زباناں ساڈے واسطے قابل احترام ہن۔ اردو، سرائیکی، پنجابی، پختون، بلوچی، جتنی وی زباناں میرے وسیب وچ بولیاں ویندیاں ہن، او ساریاں دیاں ساریاں ساریاں اپنیاں ہن۔ ناظرین، اگلی گفتگو شروع کرن توں پہلے، اگلے مہمان والے پاسے ونجن توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تاں مرتضیٰ عاصی صاحب، اساں جناب دے راہسوں۔ جناب ساکوں، کیونکہ بڑے سریلے سریلے لوگ ساڈے نال موجود بیٹھن، تاں میں چاہساں کوئی غزل دا رنگ، او بے شک میڈم دی ہووے، خان صاحب، مہدی حسن خان صاحب دی ہووے، تاں ایویں ہک انترا استھائی ذرا سنویسو۔ چنگے سجناں نال لڑیندا نہیں۔ واہ، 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 بھائی واہ۔ گل عقل شعور چ پا لے۔ غلطی انسان دی فطرت ہے، بندہ ضد نہ مذہب بنا۔ ہائے ہائے۔ واہ، واہ۔ واہ، واہ، بھائی واہ۔ نو ٹٹے ہوئے ہیرے جڑ سکدے، لکھ شیشہ گر منگوا لے۔ ہائے ہائے۔ تے ساڈے ورگا نہیں اس دنیا تے ملنا، رضوان جتھے مرضی نی سجن بنا۔ واہ، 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 واہ۔ جیو، جیو، واہ، واہ۔ وسدے رہو۔ باند بہاری دے، واہ، واہ۔ باند بہاری دے تیرے ناویں لا چھوڑے، سکھ زندگی میں ساری دے۔ واہ، واہ۔ کیا کہنے۔ محفل ہو کے تنہائی ان کا ہی قصور ہے۔ محفل ہو کے تنہائی ان کا ہی قصور ہے۔ سمجھے کوئی دیوانہ، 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 سمجھے کوئی دیوانہ، جانے کوئی شودائی ان کا ہی قصور ہے۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ پانی پیتا کر، پانی پیتا کر، کلیاں لڑ لیا کر، کٹھا ملک نہ کیتا جائے۔ واہ، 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 بہت اچھا۔ کا بھرم ٹوٹا، میخانے کا در چھوٹا۔ واہ، واہ، واہ۔ نغموں کا بھرم ٹوٹا، میخانے کا در چھوٹا، نغموں کا بھرم ٹوٹا، میخانے کا در چھوٹا، جب ساز چھڑا کوئی، واہ واہ۔ جب ساز چھڑا کوئی، آواز تیری آئی۔ ہائے، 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 بھائی واہ۔ کیا بات ہے، واہ، واہ۔ بہت اچھے۔ زبردست۔ واہ، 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 کیا بات ہے، بہت خوب، بہت خوب، بہت خوب۔ تے تساں ماشاءاللہ اردو والے پاسے آ گئے وے، تے ساکوں وی ول تھوڑی جہی اردو یاد آ گئی ہے کہ 100 سال لگے جس آشیانے کو بنانے کے لیے، 100 سال لگے جس آشیانے کو بنانے کے لیے، وہ بے درد ایک لمحے میں جلا کر چلا گیا۔ ہائے، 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 ہائے۔ طارق سندھو صاحب، آپ دے راسوں کہ سرائیکی وسیب دی زرخیز مٹی نے جی ہاں۔ ہر شعبہ جات دے وچ خوبصورت مہاندرے لوگ پیدا کیتے نیں۔ جی ہاں۔ لیکن بدقسمتی ایہہ ہے کہ میرے وسیب دے آرٹسٹ ہوون، ہوسٹ ہوون، فنکار ہوون، ایکٹر ہوون، اوہ کسمپرسی دی زندگی گزریندے نیں۔ ایہہ کیا مطلب المیہ ہے کہ باقی اگر پنجاب دی، اساں لاہور دی گال کروں، کراچی دی گال کروں یا اوور آل پورے پاکستان دی گال کروں، تے انہاں فنکاراں کوں ابلائج کیتا ویندا ہے، لیکن وسیب دے لوگ کسمپرسی دی زندگی کیوں بسر کریندے نیں؟ کیڑی خوبصورت آواز ہے مرتضیٰ عاصی دی، لیکن روہی چولستان دے ٹبیاں دے وچ زندگی ختم کر دتی ہے۔ کوئی مطلب کوئی پلیٹ فارم نہیں، کوئی آواز کوں بلند کرن والا بندہ نہیں۔ ایندے وچ سب توں پہلی گال تے ایہہ ہے کہ ساڈے وسیب دے جیہڑے اگر کوئی ٹیلنٹ ہے نا، اج دا دور ایسا آ گئے، ہن دور ٹی وی چینل ہے، اتھوں جیہڑے اگر ہن ایہو جہی آوازاں جیہڑے پہلے چھپے پئے ہن، لوگوں کوں پتہ ہی کوئی نہ ہئی۔ تے اج الحمدللہ انہاں دے اُتے انہاں دی آواز ہن ایں ٹی وی دے ذریعے ایہہ پوری دنیا تے ویندی پئی ہے۔ بیا ایہہ ہے کہ ساڈا جیہڑا نا ایہہ کسمپرسی ایہہ ہے کہ ساڈا اتھے جیہڑا نا ایہہ ساڈا خاص طور تے جنوبی پنجاب دے ایں خطے دے وچ ساڈے آرٹ کوں جیہڑا نا اوہ اونکوں پروفیشنل طور تے لوگ گھن نہیں سکے۔ اور اوندے وچ جیہڑا نا ول اوندی ساکوں کوئی ایہہ ہوندے کہ کمرشلائز نہیں کر سکے۔ اساں اگر ایندا ساکوں اگر ساڈے آرٹسٹ جیویں ایہہ ہن، انہاں کوں اگر اچھی ان کوں پروموشن ملے، انہاں کوں اچھا بجٹ ملے، تے ایہہ بڑے اچھا اگوں تک ونج سکدے، پوری دنیا تے ونج کے۔ ایہہ آواز، ایسی خوبصورت آواز تساں سنائی ہے۔ پہلی دفعہ میں سنیا عاصی صاحب کوں، ماشاءاللہ۔ تے ایہہ میرا ایہہ اج وعدہ ہے تہاڈے نال ٹی وی چینل دے اُتے، انشاءاللہ تعالیٰ اچھی جا تے جیہڑا وی کوئی پروگرام میرے کوں اگر ملدے، ایہہ ساڈے نال ہوسن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کرے نیں میں، جیویں ساڈے ملتان دی ماشاءاللہ شاکر شجاع آبادی صاحب دے، میں انہاں دے ڈوہڑے پڑھدا ہمیشہ، جتھاں وی ونجاں میں۔ آزاد کشمیر وچ بھٹہ صاحب نال میرے گئے، اتھاں ونج کے اساں اتھاں وی ملتان دی اور ایہہ سرائیکی آواز کوں میں بلند کیتے کہ ایویں لنگھدے ٹپدے یار میڈا، کدے راہ دے وچ جو مل پوندے۔ واہ۔ گیا کن ہاویں میں پچھدا ہاں، او ساری گال سول پوندے۔ جداں آدھے غیر ڈو گیا ہامی، میڈے دل دا درد مچل پوندے۔ واہ واہ۔ او میڈی شاکر دھاڑ نکل ویندی، او تاڑی مار کے کھل پوندے۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ، تاڑی مار کے کھل پوندا ہے۔ طارق صاحب دے بارے جاسو، ان تے ڈیکھاں میں ان تے ڈیکھاں۔ اچھا۔ ہے توں نظردیں میں جن تے ڈیکھاں۔ ہاں۔ ان تے ڈیکھاں میں ان تے ڈیکھاں، ہے توں نظردیں میں جن تے ڈیکھاں۔ جے تیکوں ڈیکھن گناہ ہے شاکر، توں آپ دس چا میں کنتے ڈیکھاں۔ واہ، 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 واہ۔ تے میں تہاڈے ڈوہاں دی نذر کریساں کہ راتی ستاں تے خواب ڈٹھا ہے۔ واہ، واہ، واہ۔ راتی ستاں تے خواب ڈٹھا ہے، عجیب منظر جناب ڈٹھا ہے۔ ہائے ہائے۔ راتی ستاں تے خواب ڈٹھا ہے، عجیب منظر جناب ڈٹھا ہے۔ بلبل دی کملا ہنج نہیں سکدی، میں کاں دی چنج چ گلاب ڈٹھا ہے۔ اوئے ہوئے ہوئے، واہ، واہ۔ تاں راضی بھٹہ صاحب، کیسا مطلب فن تہاڈا ویندا پیا ہے؟ اور اساں اوہ تہاڈی کسم پرسی دے حوالے نال، دیکھو، فنکار جیہڑا ہوندا نا، فنکار کوں ہر شے دی ضرورت ہوندی ہے۔ فنکار ہک تاں طبیعت والے پاسوں بڑا غیور جیہا آدمی ہوندا ہے، ٹھیک ہے نا، کڈاہن وی تلی نہ پھیلیسی۔ ول فنکار دی ضروریات زندگی دے واسطے سب توں زیادہ جتی، کپڑا، گھر دا گزر بسر۔ اگر فنکار دے گھر اچ فاقہ ہوسی تے فن وی نہیں پیش کر سکدا۔ تے کیا آکھسو، وقت دی حکومت کوں کیا پیغام ڈیسو کہ ساڈے آرٹسٹاں کوں اوبلائز کرنا چاہیدا ہے؟ اگر دیکھو نا، ایں خطے نے پٹھانے خان کوں پیدا کیتا، ایں خطے نے ثریا ملتانیکر کوں پیدا کیتا، ایں زاہدہ پروین کوں، اور بڑے بڑے آرٹسٹ، یعنی بڑے بڑے آرٹسٹ، اگر اساں انہاں فنکاراں دا ناں گھنوں، منصور ملنگی ایں خطے دا ہئی، اللہ ڈتہ لونے والا ایں خطے دا ہئی، طالب درد ایں خطے دا ہئی، ٹھیک ہے نا؟ کیسے کیسے مہان فنکار جنہاں کوں پوری دنیا دے وچ جتھاں سرائیکی سمجھی ویندی ہے، جتھاں سرائیکی بولی ویندی ہے، اتھاں انہاں لوگاں کوں استاد سمجھا ویندا ہے، اتھاں انہاں لوگاں کوں یعنی وسیب دا مہدی حسن سمجھا ویندا ہے۔ سر، گال اے ہے کہ میں آرٹسٹاں کوں، جتنے سارے ہن فیلڈ دے، انہاں کوں ایہہ ریکویسٹ کریساں کہ اپنا اگر شوبز دے نال ریلیٹڈ ہن تاں نال دے نال اپنا کوئی بیا کم وی کرنا چاہیدا ہے، تاکہ بہت سارے ایسے آرٹسٹ جتنے، بہت سارے ایسے لیجنڈ آرٹسٹ ہن جنہاں کوں اساں ویڈیوز دے وچ ڈٹھن اور اساں خود اتنا ساکوں افسوس تھئے کہ یار کاش اساں انہاں واسطے کجھ کر سکوں ہاں۔ تے لیکن ساکوں افسوس وی تھئے، ڈکھ وی تھئے کہ اساں انہاں کوں ایں قابل سمجھدے وی نہ سے کہ یار ایہہ آرٹسٹ وی کسم پرسی دی حالت وچ ایں کنڈیشن وچ ونج سکدے۔ بہوں ایسے ایسے آرٹسٹ ہن۔ سر، تساں دیکھو، مہان آرٹسٹ ہن۔ میں سمجھدا کہ اگر سرائیکی وسیب دی شوبز دی اگر گال کروں، ٹی وی، فلم، اسٹیج دی اکیڈمی، منیر تاج صاحب۔ ہاں جی، بالکل۔ کیسی زندگی، جڈن کہ پی ٹی وی تے کھڑے ہن، وڈے وڈے پلیٹ فارماں تے کھڑے ہن، اوں ٹائم لوگ انہاں دے اگوں پچھوں ہن۔ لاسٹ ٹائم جڈن او دنیا توں رخصت تھئن، تاں یقین منو، کیونکہ میرے نال تہاکوں پتہ ہے کہ بہت زیادہ انہاں دی قربت آہی۔ بالکل، بالکل۔ اور میرے کولوں لاسٹ ٹائم 2.5 توں 3 سال میرے کول رہ گئے۔ او شخص کہ جیہڑا او سٹار کہ جیندے واسطے لائناں لا کے لوگ پھلاں دے گلدستے چاتے کھڑے ہوندے ہن، تے او شخص ہک سگریٹ توں پریشان ہوندا ہئی، ہک ٹائم دی روٹی توں آوازار ہوندا ہئی۔ آیا کیا ایہہ صرف وسیب دے نال ایسا کجھ تھیندا ہے یا اوور آل پورے پاکستان دے فنکاراں نال ایہہ سب کجھ تھیندا ہے؟ نہیں، ایویں نہیں ہوندا۔ مقصد ایہہ ہے کہ تقریباً جیہڑا نا، میں ایہو گال انہاں دے اگوں ودھیساں، گال ایہہ ہے کہ اگر اساں جیہڑے ساکوں اتھاں انکمنگ دے جیہڑے او ہن، اتنے زیادہ کوئی نہیں شعبے، تے ایہدے تے اگر اساں، مطلب، اگر ساڈا پیسہ ساڈے کوں گھٹ ملدا پئے، کتھوں بجٹ گھٹ ملدا پئے، اوندے نال نال ساکوں فنکاراں کوں ایہہ چاہیدے، اوندے نال کوئی ہلکا پھلکا پارٹ ٹائم کم وی کرن، نال ایکوں وی نال جار، کیونکہ شوق ہے نا، ایہہ تاں نہیں لک سکدا۔ مگر ایہہ ہے کہ بڑا افسوس تھئے، مطلب، انہاں دے واسطے وی ساکوں ایہہ دعا کرنی چاہیدی، اللہ جنت چ گھر کرے۔ الہی آمین۔ انہاں نے، منیر تاج صاحب نے ساری زندگی ایکوں ڈتا، مطلب، ایں شعبے کوں ڈتا۔ اوندے کول بعد کوئی جائیداد، کوئی ایہو جیہا پلازہ یا کوئی ایسا نہیں بنا سکے بھئی جیندے توں ہک مسلسل انہاں کوں آمدنی آوے۔ تے ایہہ وی ساڈے فنکاراں کوں چاہیدے، جیہڑے حالات اچھے ہوون تے اوندے وچ اپنا کوئی نہ کوئی سائیڈ بزنس کر ڈیون، کر گھنن، تاکہ اوندے نال ایہہ ہے کہ کل کوں جیہڑے بندہ بیمار تھیندے، ایجڈ تھیندے، اوور ایج، ول اوندے کول بعد انہاں دے او کم آ سکدے۔ سیونگ ضروری ہونی۔ سیونگ بہت ضروری ہے، صحیح۔ راضی بھٹہ صاحب، پروگرام دے آخر والے پاسے ویسوں، آخری تے ول تہاڈے کول پیغام وی گھنسوں۔ اوں توں پہلے میں چاہندا پیاں کہ اساں تھوڑا جیہا پریشانی والا ماحول پیدا کیتا ہے، تے تھوڑا جیہی کوئی پیروڈی، کوئی ایسا لطیفہ، کوئی ایسی گال جیہڑے ساڈے ناظرین کوں 6 مہینے تک ہسیندا رہوے۔ اور نا، سرائیکی ساڈی بڑی مٹھی زبان ہے، اتنی مٹھی زبان کہ کوئی دوست کوں جپھی پا کے ملے، بعد پتہ لگدا کہ شوگر تھی گئی۔ اوئے ہوئے ہوئے۔ تے جیب کترا وی جیب کٹن توں پہلے نال آ کے پچھے، لالا بھائی جان جیب کٹ گئی نا؟ تے اوہ نال اسی یار ایہدے پیار نال ایہہ کہ یار کٹ گئی۔ پرلے تے خیال کرائے کرے، تہاڈی نہ کٹ گئی۔ بھائی اماں جی ہن نا، ہن تساں اماں جی دی گال کیتی۔ تے اماں جی ہن تے بس تے بیٹھے تے ڈرائیور کوں آکھن لگیا، بچہ، میں آکھیا جیہڑا ساہیوال آوے تاں ذرا بیٹھا بچہ۔ ہاں۔ اوہنے کہیا، اماں چپ کر، جیہڑا ساہیوال آسی سارے۔ بس چلدے رہ گیا، اماں تھوڑی دیر بعد ول لگیا، وے بچہ، میں آکھیا یاد دتا جیہڑا ساہیوال آ تے بیٹھا وے۔ اوہنے کہیا، اماں چپ کر کے بہو، جیہڑا ساہیوال آ تے سارے سوں۔ او اماں دے آکھن دے باوجود گڈی ساہیوال 15-20 کلومیٹر کراس کر گئی۔ ٹھیک ہے۔ اماں کو اتنا بیٹھے ول یاد آیا، بچہ، میں آکھیا یاد کیتا جیہڑا ساہیوال آ، ذرا بیٹھا وے جا۔ ہاں۔ اوہنے کہیا، اوہو اماں، ہن تاں اساں ساہیوال کراس کر گئے ہیں۔ خیر جی، سواری نے آکھیا جی اماں کوں یار بابا چھوڑ گیا، اماں کافی دیر دی تو بعد بیٹھی ہے۔ اوہنے ڈرائیور نے بس موڑی، کم از کم 2-2.5 گھنٹے لگ گئے۔ اندھیرا تھی گیا، عشاء تھی گئی، ساہیوال آ گیا۔ اوہنے کہیا، ماں، ساہیوال آ گیا، ہن لہو۔ آکھے، وے بچہ، مائی لاولا کتھاں آئی؟ او تاں میری دھی نے آکھیا، اماں جے ویلے ساہیوال آوے دوا کھا گھنے۔ واہ، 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 کیا بات ہے، بہت خوب، بہت خوب، کیا بات ہے۔ انگریز نے جہاز بنایا تاں آسمان تے پرواز کریندے پئے۔ جی۔ ساڈے پاکستان دے جہاز ہن۔ جی۔ او نالیاں تے پرواز کریندے پئے۔ کل ڈو نشائی کھڑے ہن چوک کچہری تے، تے بس آندی پئی، بس کوں روکے نے، انہاں نے آکھیا، کتھاں ونجنے؟ آہدے، لالا، ونجنا ونجنا کتھے ہی نہیں، ذرا چیک کریندے پئے ہاسے، ساڈے آکھے تے رکدے او کوئی نہ۔ واہ، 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 کیا بات ہے، بہت خوب۔ ایہ وی ہک نشائی نے یوٹیلٹی سٹور توں جناب ڈو گھیو دے ڈبے چاتے تے چا کے ویندا پئے تے گارڈ نے پکڑ کے انہاں کہیا، چوری کیتی وینے؟ آہدے، لالا، اللہ دی قسم ہے، چوری نہیں کیتی۔ میں ایہ گھر ڈکھاون دا پیا، ایہ والا گھنے، ایہ والا گھنے۔ واہ، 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 بہت خوب، بہت خوب۔ راضی بھٹہ صاحب، اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ تساں مدینۃ الاولیاء ملتان شریف دا بخت ہو، کیونکہ فنکار اپنے ڈکھاں کوں، اپنے غماں کوں چھپا کے لوگاں کوں خوشیاں پرووائیڈ کریندا ہے، لوگاں دیاں خوشیاں دا سہرا بندا ہے۔ تاں یقیناً ایہ لوگ ساڈا اثاثہ ہن، ایہ ساڈے سفیر ہن۔ انہاں دا خیال رکھنا، انہاں دی مطلب صحت دا خیال رکھنا، انہاں دے نال محبت پیار کرنا ساڈے تے وی فرض ہے۔ تاں پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ طارق سندھو صاحب، آخر تے جھوک ٹی وی دیکھن والے ناظرین کوں، خاص طور تے پردیس وچ بیٹھے ہوئے بھرا جھوک ٹی وی کوں بڑی ساری محبت پیش کریندے نے، کیونکہ او آہدن جھوک ٹی وی اک واحد چینل ہے جیہڑا ساکوں سرائیکستان دی وسیب دی سیر کرویندا ہے۔ تاں کیا آکھسو آخر دے وچ؟ میں ایہو آکھساں کہ جیہڑا ہے نا، پاکستان دا ناں روشن کرو۔ جیہڑے پردیس وچ بیٹھے ہن، ظاہر ہے پردیسی ہن، شودے کم کریندے پئے ہن، اتھاں ونج تے محنتاں کریندے پئے ہن۔ اور ماشاءاللہ جتھاں وی ونجو، اگر تساں ڈیکھو، ساڈا مزدور بڑا کامیاب ہے اتھاں، سب توں او آہدن پرائیورٹی مہانگا ساڈا او ریٹ ہوندے، مزدوری اچھی کریندے، محنت اچھی کریندے، ڈاکٹر، انجینئر، کوئی وی ہے ساڈا بڑا محنتی ہے، اتھوں ونج تے جیہڑا اتھاں کم کریندے۔ تے میں آہداں کہ ساڈے جیہڑے پورے پاکستان دے لوگ ہن، اللہ تعالیٰ ساڈی سب دی خیر رکھے، اور سارے پاکستان دے جتنا وی میری آواز ویندی پئی ہے، سارے سن گھنن کہ تہاکوں چاہیدے کہ ایمانداری نال پاکستان دا حق ادا کروں۔ واہ، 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 ایمانداری دے نال حق ادا کروں۔ راضی بھٹہ صاحب، آخر دے وچ سوہنا جیہا مٹھا جیہا پیغام، کیونکہ ول اساں ہک انترا استھائی پروں خان صاحب ہوراں کول وی سننی ہے، تاں کیا پیغام ڈیسو؟ سر، آخر تے ایہ پیغام ڈیسوں کہ اگر اساں کہیں کوں سکھ نہیں دے سکدے، تاں خدا دے واسطے کہیں کوں ڈکھ وی نہ دیو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے آہدن کہ کرو مہربانی تم اہل زمیں پر۔ اچھا۔ خدا مہرباں ہوگا عرش پر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے کہیں نے بڑا خوب لکھا ہے، میاں محمد صاحب دا اک شعر میکوں یاد آ گیا ہے تہاڈی گل توں کہ دنیا اتے رکھ فقیرا ایسا بین کھلون۔ واہ، واہ، واہ۔ دنیا اتے رکھ فقیرا ایسا بین کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ اپنی زندگی کوں بناؤ اتنا خوبصورت کہ تساں نہ ہووو تے تہاڈی کمی محسوس ہووے، تساں ہووو تے لوگاں کوں خوشیاں ملن۔ زندگی چار ڈیہاڑاں دی ہے، جھیڑیاں دے وچ، لڑائیاں دے وچ، جھگڑیاں دے وچ، نفرتاں دے وچ کجھ وی نہیں پیا۔ محبت دا پیغام، کیونکہ زندگی اک خوبصورت ہے۔ زندگی دے جیہڑے تساں اچھی زندگی گزار کے ویسو تاں تساں مر کے وی زندہ رہسو لوگاں دے الفاظاں دے وچ۔ تاں آخر دے وچ جناب مرتضیٰ عاصی صاحب، ہک مٹھا جیہا، پیارا جیہا ایویں انترا استھائی سارے ناظرین دی نذر، تے ول اساں اجازت چاہسوں۔ سانوں اک پل چین نہ آوے۔ واہ واہ۔ سانوں اک پل چین نہ آوے، سجنا تیرے بنا، سجنا تیرے بنا۔ واہ واہ۔ سانوں اک پل چین نہ آوے، سجنا تیرے بنا۔ کسے دا یار پردیس نہ جاوے۔ واہ واہ۔ وچھوڑا دل نوں مار مکاوے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ ہائے ہائے۔ سانوں اک پل چین نہ آوے، سجنا تیرے بنا۔ سجنا تیرے بنا۔ بہت اچھے۔ کیا بات ہے۔ دل کملا ڈب ڈب جاوے، دل کملا ڈب ڈب جاوے، سجنا تیرے بنا، سجنا تیرے بنا۔ واہ، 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 واہ۔ سجنا تیرے بنا۔ ٹر گئے یار جدائیاں پا کے، ہائے۔ واہ واہ۔ پا گئے ڈونگھے فکراں، پاٹی لیر پرانی وانگوں۔ سجنا تیرے بنا۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سانوں اک پل چین نہ آوے سجنا تیرے بنا۔ تے آخر دے وچ شاکر شجاع آبادی صاحب دے ایں شعر دے نال میکوں ڈیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ واہ۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ساڈا کم ہے صرف ڈیوے کوں بالنا، ہوا جانے خدا جانے۔ اپنی محنت کوں جاری و ساری رکھو تے انشاءاللہ تعالیٰ ول ملدے ہیں کہیں بئے پروگرام وچ۔ اگر زندگی نے وفا کیتی، جیندے رہے تے تہاڈی ساڈی ملاقات تھیسی۔ اپنیاں دعاواں چ یاد رکھیسو اور اپنے کمنٹس وچ ضرور ڈسیسو کہ اج دے مہمان، اج دا پروگرام تہاکوں کیسا لگا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اساں گاہے بگاہے انہاں مہماناں کوں ایویں جیہڑا تکلیف ڈیندے رہسوں، پروگرام وچ سڈیندے رہسوں اور ایویں رونق سجیندے رہسوں۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔